السلام علیکم۔ اوہ سیانے آہندے نیں، جے رجما لبھ جائے نا، تے فیر انگلاں کونی چٹدا۔ اوہ اک میاں بیوی گڈی دے وچ سفر کر رہے ہوندے نیں، تے اگے اک پھاٹک آندا اے، تے اوہ پھاٹک بند ہوندا اے، تے بند ہون دی وجہ توں اوہ گڈی اوتھے کھلار دیندے نیں۔ اوہ گڈی کھلار دیندے تے اوتھے اک منگن والا آندا اے، اوہناں توں سوال کردا اے، تے اوہ جیہڑا بندہ اے نا، اوہ جیب چوں روپیے 10 کڈھ کے تے اوہنوں دے دیندا اے۔ اوہ منگن والا پیسے لے کے چلا جاندا اے۔ پچھے ہور کوئی پنج منگن والے ہوندے نیں، اوہناں نوں جا کے دسدا اے، "یار نا، مینوں اوہ گڈی والے نے 10 روپیے دتے نیں، تے تسیں وی جا کے اوہدے کول لے لو۔" اوہ بھئی جیہڑے پچھے پنج ست ہوندے نیں، اوہ وی سارے آ کے گڈی دے دوالے ہو جاندے نیں، منگن لگ پیندے نیں۔ خیر، اوہ بندہ جیہڑا اے، اوہ اوہناں نوں وی ساریاں نوں 10-10 روپیے دے دیندا اے۔ تے اوہ ایہہ سارا کجھ ویکھ کے نا، اوہدی بڈھی جیہڑی اے، اوہ آہندی، "ویکھ کنے کمینے لوک نیں، کنے کمی لوک نیں، وی اک نوں دتے نیں تے توں چپ کر جا۔ اوہنے اگے ساریاں نوں دسیا جا کے، تے اوہ وی سارے آ گئے نیں، وی تینوں دتے نیں تے توں جیہڑا چپ کر کے لے کے جیب چ پا دیا اوہدا، جا، توں ساریاں نوں دسدا اے۔" تے اوہ بندہ اوہدی ایہہ گل سن کے نا ہس پیندا اے۔ تے اوہ آہندا اے، "کمینے لوک ایہہ نہیں، کمینے اسیں آں۔ ویکھ، اوہنوں 10 روپیے ملے نیں، اوہنوں فائدہ ملیا اے۔ اوہنے جا کے دوجیاں نوں وی دسیا اے وی اوتھوں فائدہ ملدا پیا اے تے تسیں وی چک لوو، وی اوتھوں پیسے مینوں وی ملے نیں تے تسیں وی جا کے لے لو، تسیں وی فائدہ چک لو۔ تے ہن اسیں ایسے لوک آں کہ اسیں کسے نوں فائدہ دیندے ای نہیں ہیگے۔ تسیں ہور نہ تے کسے وی آپدے چنگے رشتے دار نوں ویکھ لوو، اوہ جیہڑا کوئی سیٹ ہویا، جیہڑا کوئی چنگا کاروبار چلدا اے، اوہ تہانوں کدی وی نال رلا کے نہیں ٹرے گا۔ اوہ تسیں اوہنوں کہو گے نا، یار تیرا کم چلیا، ساڈا وی منڈا نال یا سانوں وی نال کوئی دس دے، تے اوہ تہانوں کدی وی نال لے کے نہیں چلے گا۔ اوہ اودوں فیر ایسیاں حرکتاں کرے گا، کمیاں والیاں، کمینیاں والیاں حرکتاں کرے گا تے کہے گا کہ ایہدے چ فائدہ ای کونی، میں پتہ نہیں کس طرح کرنا پیا۔ تے آپ بھاویں گڈیاں جھوٹدا پیا ہووے تے اوہنے کسے نوں نہیں دسنا۔ تسیں بھاویں اوہدے جڈے مرضی چنگے رشتے دار جے، جڈے مرضی کلوز جے، اوہ تہانوں کدی نہ دسے گا آپدا۔ اوہ آکھے گا، ایہدے چ پیندا ای گھاٹا اے، ایتھوں بچدا ای کچھ نہیں، ایہدے توں تسیں وی بچو۔ تے آپ رجدا پھرے گا۔ تے تسیں اس طرح ای ویکھ لو، ایہدوں فیر اوہ ای نہیں چنگے ہوئے منگن والے، وی اوہناں نوں جتھوں فائدہ ملدا اے، اوہ دوسرے نوں دسن گے، یار اوتھوں فائدہ ملیا اے، توں وی فائدہ چک لے۔ تے اسیں کدی وی اس پاسے نہیں آندے، اسیں لکانے آں۔ جے کتے جتھوں سانوں فائدہ ملدا سی، نہ نہ نہ، باہر گل نہیں کڈھنی، کتے اوہنوں نہ پتہ لگ جائے، کتے اوہ فائدہ نہ چک لے۔ تے فیر تسیں لا لو حساب، سوچ لو کہ کمینے اوہ نیں یا کمینے اسیں آں۔ ایہہ فیصلہ تسیں کرنا اے۔